اپنے در تے بلایا حسین میری سن لے صدا یا حسین اپنے در تے بیٹھا کوئی سننا لا اے بھائی ذاکر نو پتہ ہے قاضی صاحب نو میں سور کتھے لے گئی اور ہر بندے نے تو نہیں پتا بھی سور کیا ہے آدم ہو گئی فردشانی دے قاضی صاحب یہ جڑی فردشانی ہے بھائی جان عام بندے دی دعا نہیں سرکار ابوالفضل العباس دعا منگی مولا قبول فرماوے بھائی جان بٹی صاحب فرمین دے ہیں بھی ہاں نکل دے تو نہ نکل دے زور اکبر وی جیوی اصغر وی یا حسین اللہ اکبر کمال ہو گئی ہے سبحان اللہ نعرہ حیدری اپنے در تے بلایا حسین میری سن لے آدم ہو گئی شیر دی بھائی اکمل اپنے در تے بلایا میریاں چاہدیاں اکھیاں زیارت تیریاں ہر پل وسے دل وچ میرے مولا محبت تیری ویکھا میں شفقت بھائی وچ کربلا یا حسین شفقت جی میں خوش بیٹھے ہیں نعرہ اپنے دار تے جنت تو قیمتی شیر سلا کیا لے ہوئے ممبر حسین تے بھائی جانا دھرات دے ویلے دعویٰ نے کیتا عادل امام دے مننا لے ہوئے انصاف تو اڈے ہاتھے جنتوں ود کے ہسی تیری ہے جگتے جگہ او ہے جگہ بس کربلا راندہ جی تھا کی بریا جیڑی جگہ سنی اللہ بولائے سانو وکھایا حسین سبحان اللہ نعرہ حیدری